چند آیا کی رات نشید چند شاکش کرنا یاری یار نل توڑ نبھانی ہے کہ دل کا پیار والا اللہ کے بدنامی یاری یار نل توڑ نبھانی ہے کہ دل کا پیار والا اللہ کے بدنامی حق سچ دی کرنی گل سچی اے جھوٹا حرف زبان جو کڈنا اے جو بھی مگنا آقا تو منگنا او کسے گئے کہ میرے عرب شریف دیو جانور کا کہ کوئی صاحب جمال نہیں ہو سکتا سبحان اللہ کہہ لیں میرے عرب شریف دیو جانور کا کہ کوئی صاحب جمال نہیں ہو سکتا کہ بلکہ سارے زمانے دے شاعران دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا کہ خدا ثانی کل کائنات کوئی مئی کہ ساڑھے سنیا دا بندائے حق بہتا ساڑھے سنیا دا بندائے حق بہتا کہ یوم علی منونا چاہیے کہ علی علی دا ہو جتھے وہ چل کے جانا چاہیے علی علی دا ہو گرد جتھے وہ چل کے جانا چاہیے کہ مولا علی دے ویریاں تو نہ سہی وہ اپنا آپ بچانا چاہیے کہ منکر علی دا جتھے نظری آوے وہ نعرہ علی دا لانا چاہیے نعرہ علی کا لانا چاہیے اور جو لوگ اس وقت سو رہے ہیں ان کے لیے فرمائی ہے کہ عقل آپ کی نیند خراب نہ کر کہ بستر لگا سرور بڑا آمنائے عقل آپ کی نیند خراب نہ کر اور بستر لگا
عرش بھی فرش بلے شکا دیکھا جو جھکدا پہ آئے عرش بھی فرش بلے تے رکھن کون غریباں دی لج آیا جھکدا پہ آئے عرش بھی فرش بلے تے رکھن کون غریباں دی لج آیا آمیں شاہ آمیں گدا ہوئے کاسا لے کے بوڑھے دے بج آیا اے ایسا کرمت کریم کمال کی دا وہ جڑا گیا رج رج آیا تے کٹیاں باز جگنا سر انج لگیا او جویں سونا زمانے تے اج آیا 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 اتنی میں کس کروں کہ ساڈے تے گناہگاراں دا حشر دے وچ چکا دے گئے ساڈے تے گناہگاراں دا حشر دے وچ اعمال نامے جدوں کھولنے ساڈے تے گناہگاراں دا حشر دے وچ اعمال نامے جدوں کھولنے ذرے ذرے نے سامنے آ جانا جو جو منہ بولیا بول ہوئے کہ اساں بیٹھ حضور دے کول رہنا جدوں